السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله، أما بعد فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وَكُلَّ بِدْعَةٍ ضَلَالَةٍ وَكُلَّ ضَلَالَةٍ فِي النَّارِ۔ اللهم صل على محمد وعلى آل محمد صلی اللہ علیہ وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد صلی اللہ علیہ وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي۔ اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ محمد رسول اللہ والذین معه أشداء على الكفار رحماء بينهم، تراهم ركعا سجدا يبتغون فضلا من الله ورضوانا، سیماہم فی وجوہہم من اثر السجود۔ صدق اللہ العظیم۔ اللہ سبحانہ و تعالی دی حمد و ثنا، جس خالق و مالک نے زمین بنائی، آسمان بنائے، زمین و آسمان اندر جتنی مخلوقات ہے سب نو پیدا کرنے والا، سب نو سب دی تباہ دے مطابق رزق عطا کرنے والا میرا تہاڈا خالق و مالک اکیلا ہی ہے، اوندا کوئی شریک نہیں، اور رب وحدہ لا شریک ہے۔ درود و سلام امام الانبیاء، خطیب الانبیاء، امام اعظم، مرشد اعظم، امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ
میرے تساں دے دلاں دی بہار سیدنا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات مقدسہ مطہرہ آلہ و بالا تے بے شمار درود و سلام دیاں بارشاہ ہون۔ واجب الاحترام دوستو، بزرگو، بھائیو، پردے اندر سماعت کرنے والی معززات مکرمات اسلامی روحانی ماؤ بہنوں، اللہ ملک العلام دی عظیم ببرکت کتاب دے وچوں ایک آیت دا ایک حصہ، ابتدائی حصہ تساں احباب دے سامنے پڑھے ہے۔ رب العالمین کو دعا ہے کہ اللہ ملک العلام مینو اس آیت دے تحت حق اور سچ بیان کرن دی توفیق عطا فرمائے، سن سنا کے سانو ساریاں نو عمل کرن دی توفیق عطا فرما دے۔ حضرات و حاضرین، جذبہ شوق عبادت ایک ایسا عظیم عمل ہے کہ انسان نو دنیا اندر بھی فائدہ ہے اور اخروی زندگی بھی انسان دی سنہری ہے۔ صحابہ اولیاء الرحمان دا جذبہ شوق عبادت بڑا ہی نرالا ہے۔ قرآن حدیث سیرت دا مطالعہ کرو، اللہ والے اپنے لیل و نہار اور اپنی فراغت نو اللہ دی عبادت دے اندر مصروف کر دینے، ضیاع نہیں کر دے وقت دا۔ جذبہ شوق عبادت ایک ایسا عظیم عمل ہے کہ اللہ مالک العلام انسان دے اندر روحانیت پیدا فرماندہ ہے۔ شوق عبادت تو مراد ہے کہ انسان اللہ دی بندگی خشوع خضوع نال کردا ہے اور ثواب دی نیت نال کردا ہے اور ذوق نال کردا ہے۔ اللہ زندگی اندر روحانیت پیدا کردا ہے۔ اللہ جذبہ شوق عبادت دی وجہ تو انسان نو غنی کردا ہے۔ توجہ ہے، شوق عبادت دی وجہ تو انسان دی عزت دے اندر اللہ اضافہ کردا ہے۔ شوق عبادت دی وجہ تو انسان نو اللہ دا تقرب ملدا ہے، اللہ دا قرب ملدا ہے۔ عبادت دی وجہ تو انسان نو دل نو تسکین ملدی ہے، چین ملدا ہے، اطمینان ملدا ہے، سکون قلب اللہ عطا فرماندے نے۔ جذبہ شوق عبادت صحابہ اولیاء الرحمان اندر کیسا سی؟ تو صحاباب دے سامنے بج میں اے باتاں رکھنا چاہنا، اور یہ بات رکھن تو پہلے ایک بات میں تساں احباب دے سامنے کرنا چاہنا۔ میں بڑے بڑے نمازی ایسے دیکھنا، بڑے بڑے تقوی طہارت والے، بڑے بڑے روزیاں دے پابند، صیام قیام دے پابند، اور اسی طرح اللہ دے گھراں اندر پہلیاں صفاں اندر نمازاں بھی پڑھنے والے نے، لیکن حضرات اج دا مضمون سنن تو پہلے یہ بات اپنے ذہن نشین کرو کہ انسان دے اندر شوق عبادت بھی ہوئے، اس دے باوجود او بندہ دل دا سخت ہوئے، میں نہیں سمجھدا کہ او کس طرح عبادت کردا ہے۔ عبادت بھی کردا ہوئے اور دل پتھر ہون، عبادت بھی کردا ہوئے تے او رقیق القلب نہ ہوئے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی حیات طیبہ پڑھ کے دیکھو، آپ رقیق القلب سن۔ ابو بکر صدیق نو دیکھو، اگر او شوق عبادت رکھنے والے نے تے اللہ تو ڈرن والے بھی سن، انہاں دے دل نرم سن۔ ساڈے دل پتھر، ساڈا لین دین ٹھیک نہیں، ساڈا رہن سہن ٹھیک نہیں، نماز پابندی نال پڑھنے حضرت صاحب، لیکن ساڈا لین دین چنگا کوئی نہیں۔ ان دا مطلب ہے میری تیری عبادت پھر زیر نظر ہے، میری تیری عبادت اندر نقص ہے۔ جے تو تے میں نمازاں بھی پابندی نال پڑھنے ہاں، میرا تیرا دل اگر صاف نہیں تے نماز دا کیا فائدہ ہے؟ اصحاب پیغمبر دے اندر بہت بڑا وصف پایا جاندا سی۔ اگر او نماز دے اندر شوق ذوق تڑپ رکھ دے سن تے انہاں دا رہن سہن بھی ٹھیک سی، انہاں دا دل بھی اچھا سی، اور انہاں دا شوق عبادت بھی بڑا اعلیٰ۔ اللہ پاک نے اپنے قرآن اندر انہاں دی نشانی بیان فرمائی ہے، جو مقام میں ابتدا اندر پڑھے ہے نا، اللہ پاک نے اصحاب پیغمبر دے ایمان دا تے تذکرہ کیتا ہی کیتا ہے۔ رب العالمین ہون انہاں دی شوق عبادت دا بھی تذکرہ کر رہے نے کہ جڑی میری جماعت ہے، میرے محبوب دے یار نے، یار انہاں دا انداز اے وے، انہاں دا طور طریقہ اے وے
قرآن تو پوچھو. فرمایا محمد الرسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم. محمد صلی اللہ علیہ وسلم اللہ دے سچے رسول نے اور آپ دے ساتھی تے آپ دے یار انہاں دا اے وصف ہے کافراں واسطے سخت تے اپنے واسطے نرم. اس بات تے میں جمعہ پڑھا چکے ہاں لیکن جیڑا میں خطبہ اج دا تساں احباب دے سامنے رکھنا چاہنا وا. اللہ فرماندے نے اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا. فرمایا محبوب سونیا تسی اپنے یاراں نو ویکھو گے میری جماعت نو ویکھو گے تواڈے سنگی نے تے عرش والے رب دی جماعت تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا. سونیا تسی اپنے یاراں نو ویکھو گے کتے اے راتاں نو اٹھ کے قیام پہ کردے نظر آن گے اے تانوں رکوع کردے نظر آن گے اے تانوں سجدے کردے نظر آن گے. تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا. اے رکوع تے سجود کیوں کردے نے اے رات دے لمبے تے لمبے قیام کیوں کردے نے فقط ایک ہی بات مطلوب ہے. اللہ فرماندے نے اے میری رضامندی چاہندے نے میری خوشنودی چاہندے نے مینوں راضی کرنا چاہندے نے. سیماہم فی وجوہہم من اثر السجود. محبوب سونے ایڈے لمبے لمبے سجدے کرن والے رکوع کرن والے قیام کرن والے سجیاں دے نشان انہاں دی پیشانی تے نظر آ رہے نے. اتنا اتنا لمبا سجدہ کردے نے نشان پیشانیاں تے نظر آ رہے نے. رکوع کرن والے سجدے کرن والے قیام کرن والے رب تو ڈرن والے. سیماہم فی وجوہہم من اثر السجود. اور انہاں دے آثار چہریاں تو نظر آ رہے نے اور انہاں دیاں مثالاں تورات اندر انجیل اندر تے زبور اندر میں رب نے انہاں دی اتنی عظمت عطا فرما دیتی ہے انہاں مقام عطا فرما دیتا ہے. حضرات ذوق شوق عبادت انسان نو اونچیاں کردا ہے انسان نو اللہ دا قرب عطا کردا ہے. سن لو حدیث صحیح البخاری دے اندر حضرت حذیفہ رضی اللہ تعالی عنہ سن دے جاؤ اپنے دل معطر کر دے جاؤ اپنے دلاں دے اندر اے بات بٹھا دے جاؤ عزم کر دے رہو ارادہ کرو کہ ساڈے اندر بھی ایسا ذوق عبادت پیدا ہو جائے ساڈے اندر بھی ذوق عبادت پیدا رب کر دے وے. حضرت حذیفہ رضی اللہ تعالی عنہ بیان کر دینے امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ذات پاک میرے تہاڈے واسطے ایڈیل نمونہ ہے. فرماندے نے ایک رات نبی پاک صلی اللہ علیہ وسلم نے قیام کیتا جس پیغمبر دا کوئی گناہ نہیں معصوم عن الخطا میرے تہاڈے محبوب نبی آندے نے قیام کیتا ہے تے قرات آغاز سورہ بقرہ تو کیتی ہے. میرے نبی سورہ بقرہ پڑھ رہے نے جناب حذیفہ فرماندے نے میرے دل اندر خیال آیا حضور 100 آیات پڑھن گے تے رکوع کر لین گے 100 آیات بڑی لمبی ہے 100 آیات پڑھن گے تے رکوع کر لین گے. اللہ اکبر کبیرہ. حضرات سن دے جایا جے محبت تے پیار نال جناب حذیفہ فرماندے نے سونے نبی نے 100 آیات پڑھ لئی تہاڈیاں نگاہاں میرے ول
میرے ول حاضرین میں تانوں خطاب کرنا چاہنا وا آقا علیہ السلام نے 100 آیات سورہ بقرہ دی پڑھ لئی لیکن میرے آقا نے رکوع نہیں کیتا آپ دی قرات جاری و ساری حتیٰ کہ جناب حذیفہ فرماندے نے سونے نبی نے سورہ بقرہ مکمل پڑھ لئی 2.5 پاریاں دی سورہ بقرہ مکمل سورہ بقرہ پڑھی میرے دل اندر خیال آیا حضور ہونی رکوع چلے جان گے میرے نبی رکوع اندر نہیں گئے بلکہ آمینہ دلال نے سورہ آل عمران شروع کر لئی ہے اللہ اکبر کبیرہ کتنے لمبے قیام کرنے والا میرا تاڈا مصطفیٰ جڑے غلطی تو پاک تے مبرہ نے اللہ اکبر کبیرہ سورہ بقرہ پڑھن تو بعد آپ سورہ آل عمران شروع کر لئیے سورہ آل عمران مکمل ہوئی ہے پھر آگے میرے تاڈے محبوب نبی نے سورہ نساء دی تلاوت شروع کر دیتی ہے اتنا لمبا قیام نبی پاک صلی اللہ علیہ وسلم دا اور آپ دی تلاوت دا انداز آپ ایک ایک آیت پاک ٹھہر ٹھہر کے پڑھ رہے نے اچھی آواز نال پڑھ رہے نے جتے رحمت دی آیات آندی ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم رحمت دا سوال کر دینے جتے عذاب دیاں ایتاں دیاں نے میرے پیغمبر اللہ کو پناہ منگ دینے اتنا لمبا قیام سونے مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دا بلکہ ایک روایت اندر موجود ہے ایک رات نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ایڈا لمبا قیام کیتا اتنا لمبا قیام کیتا صحابہ کہندے نے محبوب سونیا اتنا لمبا قیام تساں کر رہے ہو آقا فرماندے نے انہا صلاۃ رغبت و رہبت اے میرے پروانے ہو اے رات دی نماز خشوع خضوع والی نماز اے رات دی نماز رغبت دلان والی نماز رب تو ڈران والی نماز میں اللہ پاک کو سوالات کر رہا سا میں رب نال مجاجات کر رہا سا حضرات ویکھو نا سونے نبی اتنے اتنے لمبے قیام کرن ذوق تے شوق نال نماز پڑھن اج میں تے تو قدم قدم تے غلطیاں کرنے میں تے تساں فرضی نماز پڑھن تو آری میں تے تساں فرضی نماز دے پابند کوئی نہیں رب العالمین فرماندے نے یا ایھا المزمل یا ایھا المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا اللہ پاک نے بالآخر اپنے قرآن اندر فرما دیتا ہے سونیا کچھ رات آرام بھی کر لیا کرو تے قیام بھی کریا کرو آرام بھی کریا کرو اللہ اکبر کبیرہ حضرات سونے نبی انہ قیام کرنے والے انہ اللہ کے مناجات کرنے والے کٹن راتا مسلے تے کھلوتے آپ سج جاون اللہ آکے نہ جاگتنا عبادت خو جئی ہووے لکھن دشمن وی تعریفاں لکھن دشمن وی تعریفاں لے آکت خو جئی ہووے کٹن راتا مسلے تے کھلوتے پیر سج جاول خدا آکے نہ جاگتنا عبادت خو جئی ہووے اللہ پاک ساڈے اندر بھی ایسا ذوق پیدا کر اور رات دا تے قیام وہی کرے گا نا جڑا پہلے فرضی نماز دا پابند ہویا
تے جنوں فرضی نماز ہی بھار ہے انہیں تہجد کادی پڑھنی؟ ان دے اندر فائدے بڑے آؤ نا میں صحابہ دا طرز عمل دساں. صحابہ رضوان اللہ علیہم مجمعین دا ذوق شوق عبادت اللہ پاک نے سورۃ توبہ دے اندر صحابہ رضوان اللہ علیہم مجمعین دیاں 9 صفتاں ایک ایت اندر بیان کیتیاں نے. کنیاں؟ 9 صفتاں صحابہ دیاں. یعنی اس انداز نال عبادت کرنے والے میرے رب نے انہاں دی عبادت نو قرآن بنا دیتا ہے. کتنے عظیم نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ رب العالمین دا قرآن ہے. آواز آمدی ہے الطائبون العابدون الحامدون الصائمون الراکعون الساجدون الآمرون بالمعروف والناهون عن المنکر والحافظون لحدود اللہ والحافظون لحدود اللہ وبشر المؤمنین. تے اللہ فرماندے نے دنیا کائنات دے لوگو میں انجنی سے نو اپنی جماعت تسلیم کیتا. ان اندر وصف کیے التائبون. پہلا وصف توبہ کرنے والے نے رب دی طرف رجوع کرنے والے نے. العابدون عبادت کرنے والے نے شوق عبادت ذوق عبادت عبادت کرنے والے نے. العابدون دوسری صفت عبادت کرنے والے. الحامدون تیسری صفت اللہ دی تعریف کرنے والے اللہ دیاں حمدہ کرنے والے. اور چوتھے نمبر تے الصائمون روزہ رکھن والے پیغمبر دے صحابہ. پانچویں نمبر تے الراکعون رکوع کرنے والے نبی دے یار. چھٹے نمبر تے الساجدون سجدہ کرنے والے نبی دے یار. ساتویں نمبر تے الآمرون بالمعروف صرف عبادت ہی نہیں کر دے بلکہ لوکاں نو نیکی دا حکم بھی دین والے نے. آٹھویں نمبر تے والناہون عن المنکر لوکاں نو برائی تو روکن والے. نویں نمبر تے والحافظون لحدود اللہ اللہ دیاں حدود دی حفاظت کرنے والے نے. رب دیاں حداں پھلانگ دے نہیں شرع دے پابند نبی دے یار نے. والحافظون لحدود اللہ وبشر المؤمنین. آخر تے اللہ نے رزلٹ دے دیتا ہے جنت دیاں خوشخبریاں انہاں مومناں واسطے ہی ہے. جنت دے اعلان نہ مومنہ واسطے ہی ہے. نہیں سمجھے؟ چلو آؤ نا میں ایک اپنی روحانی اماں دا تذکرہ کراں. انہاں دا نام سیدہ زینب رضی اللہ تعالی عنہا میرے تواڈے محبوب نبی دی زوجہ ہے. میری تواڈی روحانی اماں جان ہے. سیدنا انس رضی اللہ تعالی عنہ بیان کر دینے قال دخل النبی صلی اللہ علیہ وسلم نبی پاک صلی اللہ علیہ وسلم ایک دفعہ مسجد نبی اندر داخل ہوئے نے. فَإِذَا حَبْلٌ مَمْدُودٌ بَيْنَ السَّارِيَتَيْنِ نبی پاک صلی اللہ علیہ وسلم جدو مسجد نبی اندر داخل ہوئے نے کی ویکھیا دو ستوناں دے درمیان ایک رسی بنی ہوئی ہے. دو ستوناں دے درمیان ایک رسی بنی ہوئی نظر آئی ہے. سیال کوٹ والے گلاں کر
کرنی آسان ہے، عملاً میدان اندر آنا بڑا مشکل ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے پروانوں اے دو ستوناں دے درمیان رسی کس وجہ تو بنی ہے؟ صحابہ کہندے نے سونیا اے تہاڈی اہلیات تے ساڈی اما جان ہے سیدہ زینب رضی اللہ تعالی عنہا، اے رات نو قیام کردیاں نے تے بڑا لمبا لمبا قیام کردیاں نے تے اپنے ابالاں دے نال اے رسی بن لیندیاں نے تے جدوں تھکاوٹ محسوس ہوندی ہے جدوں اونگ آندی ہے تے اے رسی نال ٹیک لگا لیندیاں نے، لیکن اللہ دی عبادت کردیاں ہی رہندیاں نے، رب دی بندگی کردیاں ہی رہندیاں نے۔ آقا علیہ السلام نے اس موقع تے فرمایا میرے پروانے ہوئے رسی کھول دیو، اللہ پاک نے دین اندر مشقت نہیں رکھی، اونی دیر تک نماز پڑھو جب تک تہاڈا دل کردا ہے، جب تک تسی حشاش بشاش ہو، جدوں تسی تھک جاؤ جدوں تسی اکتا جاؤ تے بہ جاؤ، تکے دی عبادت نہیں کرنی، شوق نال عبادت کرنی ہے، شوق نال عبادت کرنی ہے، جب تک تسی توانا ہو عبادت کرنی ہے۔ حضرات حدیث بیان کرن دا مقصد کی ہے؟ میری تہاڈی روحانی اما جان اینا لمبا قیام کر دیاں نے، نیندا قربان کر کے تھکاوٹاں قربان کر کے، ایک کیوں قیام کرن والے، ایک کیوں قیام کرن والیاں، ایک کیوں عبادتاں کرن والے، ایک کیوں عبادت کرن والیاں، ان دی وجہ کی ہے؟ یابتغون فضلا من اللہ ورضوانا، تے اللہ دی رضا مندی چاہندے نے، رب دی خوشنودی چاہندے نے۔ ویکھ سے آپا دا ذوق عمل حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ نے، عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ نے، صحیح البخاری دی روایت ہے، این فرماندے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم نو میرے بارے پتا چلیا کہ میں مسلسل روزے ہی رکھنا۔ صحابی نو بڑا ذوق، مسلسل روزے، غیر رمضان بھی مسلسل روزے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم پتا چلیا، آپ در دولت تے آئے تے حضرت عبداللہ بن عمر آندے نے میں کھجور دے چھال دا تکیہ بنایا اور نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نیچے رکھیا، لیکن آپ سرکار زمین تے ہی بہ گئے۔ ہائے واہ سونیا تیری سادگی تو جاگی وار دے ہیں، اسی تے مصنوعی پروٹوکول لبنے ہیں۔ میرا تہاڈا سرکار نبی جس نبی تو کائنات دیاں عزتاں وار دئیے حق ادا نہیں ہو سکدا، میرے تہاڈے محبوب نبی نے آر محسوس نہیں کیتا، زمین تے ہی بہ گئے۔ زمین تے بیٹھے کائنات دے سردار نبی صلی اللہ علیہ وسلم آقا علیہ السلام فرماندے نے پروانے مینوں پتا چلیا تو مسلسل ہی روزے رکھنا ہے؟ ہاں ہاں محبوب سونیا میں مسلسل روزے رکھنا وا۔ آقا فرماندے نے اما تو کفی کا کل شہر ثلاثتن، میرے پروانے تو انج کریا کر تینوں کافی نہیں کہ ایک مہینے دے اندر 3 روزے رکھ لیا کر۔ آندا سونیا اور ودا دیو میں طاقت رکھنا۔ ذوق ویکھو، اسی نیکی تو لکنے ہاں، صحابہ لب دے نے نہ اے ودا جے، اسی لکدے پھرنے ہاں۔ اسی تے رمضان آ جائے سر پھڑ لینے روزے رکھنے پین گے تے کئی ڈاکٹراں دا رجوع کر کے تے اپنے مصنوعی بنا لین گے کارڈ، مولوی جی مینوں بڑی سیریس بیماری میں روزہ نہیں رکھ سکتا، رخصت دے دیو۔ صحابہ نے کی لب لب کرن والے آقا فرماندے نے میرے پروانے انج کر مہینے اندر صرف 3 ہی روزے رکھیا کر۔ آندا سونے میں طاقت زیادہ رکھنا وا، ودا دیو آقا میں طاقت رکھنا وا۔ آقا فرماندے نے قال خمسن، پھر انج کریا کر مہینے اندر 5 روزے رکھ لیا کر۔ آندا سونے میں اور طاقت رکھنا وا، چل 6 روزے رکھ لیا کر۔ سونے میں اور طاقت رکھنا وا، ذوق عبادت، عبادت دے اندر ایسا ذوق پیدا کر لے اور تینوں پھر منگن دی لوڑ نہیں پینی۔ اور سونیا پھر منگن دی لوڑ نہیں پے گی، رب آپ ہی لوڑا تھوڑا پوریاں کر دے گا۔ آندا سونیا اور ودا دیو میں طاقتاں رکھنا وا، ہمتاں رکھنا وا۔ آقا فرماندے نے پھر انج کر احدا عشرہ 11 روزے ایک مہینے اندر رکھ لیا کر۔ آندا سونیا اور ودا
बना दिओ, मैं और ताकत रखना वा रोजे रखन दी। ते मेरे आका अलैहिस्सलाम ने फरमाया फिर जनाबे दाऊद अलैहिस्सलातु वस्सलाम दे रोज़ियां दे तरीके तो अलावा शरीयत दे अंदर और कोई तरीका जायज नहीं। वो 30 तरीका है। हजरत दाऊद अलैहिस्सलाम एक दिन रोजा रखते ने, दूजे दिन रोजा अफ्तार करते ने, एक दिन रोजा, एक दिन खैर रोजे अंदर, फिर अगले दिन रोजा, फिर उस अगले दिन रोजे की छुट्टी, एक दिन रोजा ते एक दिन रोजा नहीं। इस अंदाज ना रोजा रखेया कर। और मैं कुर्बान जावा पैगंबर दे वफादार यारां तो हजरत अब्दुल्ला इब्ने अमर वधाई जा रहे ने, आंदे ने सोने मैं ताकत रखना वा, मैं और रोजे रखा। बल्कि इन्हां दे बारे आंदा एक कुरान भी बड़ा पढ़िया करते सन, बड़ा कुरान पढ़िया करते। ते मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम ने इन्हां नूं फरमाया अब्दुल्ला 7 दिन तो पहले कुरान मुकम्मल न करी। एक रवायत दे अंदर 3 दिन तो पहला कुरान मुकम्मल नहीं करना। जिन्हें 3 दिन तो पहले कुरान पढ़ लिया उन्हें कुरान नूं समझिया ही नहीं, उन्हें कुरान नूं समझिया ही नहीं। लेकिन सहाबा इन्नियां तक रुखसतां लै रहे ने, सोने इजाजत दे दिओ साडे अंदर इन्नियां हिम्मतां ने, असीं 3 दिन तो पहले भी मुका सकने। हाय वाह सहाबा, ये असी हाड़ी सामनी तिलावत करनी है, रोजे आए ते पढ़ लिया, फिर जिता लाने मौलवी जी मैं 10 कुरान पढ़े ने। आया कि रमजान अंदर ही कुरान पढ़ना, गैर रमजान अंदर इनू छुपा के रखना गुलाफा अंदर। गैर रमजान क्यों नहीं जे पढ़ते? रमजान अंदर छुट्टियां लाणगे सुबह शाम दोपहर, चलो मैं ना भी अल्लाह का शुक्र पढ़ दिओ, लेकिन सोनियो रमजान अंदर पढ़ दिओ, रूटीन बनाओ, हर रोज कुरान का भावे एक सफा पढ़ो, रब राजी हो जाएगा। शौके इबादत अपने अंदर पैदा कर ले, इसके अंदर बड़ी ताकत ने। सहाबा अंदर इबादत का जज्बा बड़ा, तद रब राजी होया। सियालकोट वाले अगर चाहना अर्श वाला इला राजी हो जाए, अर्श वाला परवरदिगार खुश हो जाए, फिर अल्लाह दी जात नाल मुखलस हो जा, रब दी जात नाल मुखलस हो जा। हजरत अबू हुरैरा रजी अल्लाह तआला अन्हु फरमांदे ने एक दफा गरीब सहाबा, माड़े सहाबा शिकायत लैके सरकार कोल आ गए। शिकायत की लैके आए ने? आका जी नमाज असीं भी पढ़ने आ ते उमरा जेड़े अमीर सहाबा भी पढ़ते हैं, रोज़ा असीं भी रखने वो भी रखते हैं, लेकिन सोने उन्हां कोल माल ज्यादा है। जो रब की राह च माल देंदे ने ना, साडे कोल माल नहीं, वो अगे लंघ जाते हैं साडे तो। हाय हाय सोच वेखो यार, नेकी अंदर असीं मुकाबला करने ते साडे मुकाबले भैड़े कम्मां च। आज जुए ते केड़ा ज्यादा लाएगा, भैड़े कम्मां च जेड़ा ज्यादा लाएगा, ते कई एडे पहुंचे ने कंजरां ते केड़ा ज्यादा पैसा सट्टेगा। सहाबा दे मुकाबले नेकी अंदर, साडे मुकाबले भैड़े कम्मां अंदर। कुछ समझ आ रही कि नहीं? खुराबा सहाबा आ गए, हदीस सुनिया जे ध्यान दे नाल। खुराबा सहाबा बुखारी दे अंदर आंदे ने सोनिया गल एवे जेड़े अमीर सहाबा जन्नत ले जान वास्ते साडे तो सबकत लै गए, उनकी वजह एवे युसल्लून कमा नुसल्ली व यसूमून कमा नसूम वलहुम फज़लु मिन अमवालिन वलहुम फज़लु मिन अमवालिन यहुज्जून बिहा व यअतमिरूना व युजाहिदूना व यतसद्दक़ून। सोने नमाजा असी भी पढ़ने, तगड़े सहाबा भी नमाजा पढ़ते ने, रोजा असी भी रखने, जड़े उमरा वो भी रखते ने। लेकिन सोने साडे तो अगे क्यों बढ़ जाते ने? उन्हां कोल दुनिया का माल भी है, इस माल की वजह तो हज भी करते ने, उमरे भी करते ने, इस माल की वजह तो जिहाद भी करते ने, ते रब दी राह विच खर्च भी करते ने। आका साडे कोल दुनिया का माल नहीं, असी किवें अल्लाह दी राह विच खर्च करिए? ये अमीर साडे वीर साडे तो अगे लंघ जांदे ने खर्च करन दी वजह तो। मेरे तुहाडे मुस्तफा सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, और मेरे परवाने हो मैं तुहानू एक ऐसा अमल दसना वा, वो अमल तुसी कर लिया जे तगड़ियां दे नाल ही मिल जाओगे। तुसी भी सुनना चाहते हो? हाँ लाई जो धौना खैर है। अमल बड़ा उच्चा है,
میرے آقا علیہ السلام نے فرمایا میرے پروانوں میں ایک عمل ایسا دساگا تسی اندے تے پریکٹیکل کرے اجے امیراں دے نال مل جاؤ گے. عمل کیڑا ہے؟ میرے آقا فرماندے نے ہر نماز تو بعد 33 مرتبہ سبحان اللہ، 33 مرتبہ الحمدللہ، 33 مرتبہ اللہ اکبر. اے عمل تسی کر لیا جے. جدو اے عمل کرو گے او امیر جڑے صدقہ کر دینے حج عمرہ کر دینے تسی جدو اے عمل کرو گے انہاں دے نال ہی مل جاؤ گے. چند دن گزرے نا اے پھر ماڑے سی آپ آ گئے آندنے سونیا کی کریے تگڑے عمل بھی اے بھی کرن لگ پے نے وہ تگڑے بھی یہ تہاڈا دسے عمل کر لا پے نے. آپ نے فرمایا پھر اللہ دا فضل ہے پھر رب دی تقسیم ہے اللہ جنوں دے دے. یعنی وہ مقابلہ کر رہے ہیں نیکی اندر گل کرن دا مقصد ہے ساڈا ذوق ہی کوئی نہیں ہے ساڈا ذوق کوئی نہیں. صحابہ مقابلہ کر لینے نیکی. حضرت بلال دے بارے آمدا ہے ترمذی دی اندر حضرت بلال اونے مؤذن مصطفیٰ نے حبشے تو آئے نے رنگ دے کالے نے عظمتاں کنیاں پا گئے چل دے زمین تے نے پیراں دی آواز جنت اندر. ہائے ہائے سبحان. ہن سرکار نے جدو آہٹ سنی تے آپ آئے آپ نے فرمایا میرے بلال کیڑا عمل کرنا ہے چلنا زمین تے تیرے پیراں دی آہٹ جنت اندر کیڑا عمل کر رہا ہے. تے بلال رضی اللہ تعالی نے اے نہیں کہا تہاڈا غلام جو ہاں تہاڈا غلام جو ہاں تے مؤذن رسول جو ہاں بلکہ بلال نے اپنا عمل دسیا ہے. آندا محبوب سونے ایک عمل ہے ما اصابتنی حدث قطو الا توسعت. محبوب سونے جدوں بھی میں بے وضو ہونا وا یعنی میرا وضو ٹوٹ جاندا ہے میں فوراً وضو کرنا وا تے جدوں میں وضو کرنا وا سونے وضو کرن تو بعد میں 2 رکعت نماز بھی لازمی پڑھنا وا. اے ویکھو ذوق عبادت شوق عبادت سونے جدو بھی وضو میرا ٹوٹ جاندہ ہے میں غیر وضو اندر ہونا وا میں فوراً وضو کر کے تے با وضو ہو جانا وا پاک ہو جانا تے جدو بھی میں وضو کراں تو رکعتاں پڑھنا وا. میرے محبوب نے فرمایا پھر تیرا اے عمل اللہ نو اتنا قبول ہے چلنا زمین تے آ تے پیراں دی آواز جنت اندر. چلو جڑے نمازی نے وہ 5 وقت وضو کرتے ہیں تے کئی ایسے نے جنہوں نے عید وضو کرنا ہے وضو کرتے ہی نہیں اور وضو انہیں ہی کرنا ہے جنہیں نماز پڑھنی ہے تو جنہیں نماز نہیں پڑھنی انہیں وضو گھٹا کرنا ہے انہیں کہدے کولوں وضو کرنا ہے نہ انہوں کپڑے دی پاکی دا پتا نہ جسم دی پاکی دا پتا. میں اکثر کہنا جسم تے کپڑے نو پاک وہی بندہ رکھدا ہے جڑا نمازی ہوئے کیونکہ انہوں فکر ہوندا ہے میں نماز پڑھنی ہے انہوں فکر ہوندا ہے عبادت دے اندر شوق پیدا کر لے شوق پیدا کر لے رب بڑیاں عزتاں عطا کرے گا رب بڑے مرتبے عطا کر لے گا. اللہ اکبر کبیرہ. میرے ویرا عبادت دے اندر شوق پیدا جدو کر لوے گا رب کولو سوال کریا کر اللہ بندہ تیرا وا اے میں تیری بندگی دے اندر اپنا اللہ سونیا تیری بندگی دے اندر اپنے وجود نو کھپا رہا وا کدی میں قیام اندر کدی رکوع اندر کدی سجود اندر کدی تشہد دے اندر اللہ میں تینوں راضی کرنا چاہنا وا اللہ اگر میں نماز پڑھنا وا یبتغون فضلا من اللہ ورضوانا اللہ میں مطلب دی عبادت نہیں کردا کہ گھاٹا پی گیا تے 4 دن نماز پڑھی نہیں نہیں اللہ میریاں نمازاں مطلب دیاں نہیں اللہ میریاں نمازاں دکھلاوے دیاں نہیں اللہ میری بندگی اے جڑی ہے اللہ ریاکاری والی نہیں بلکہ جڑی میں نماز پڑھنا وا اگر ذوق تے شوق نال جمعہ پڑھن واسطے آنا وا یبتغون فضلا من اللہ ورضوانا اللہ میں تیری رضا چاہنا اللہ میں تیری رضا چاہنا وا سانو تیریاں پناواں دی ہے لوڑ مالکا ملی بیٹھائی شیطان ہارے موڑ مالکا سانو پالنا ہے تو کہ میں جاواں در چھڈ کے تیرے
بوے وچ بیٹھا میں لکیڑا کٹ کے دیواں اکھیاں دا پانی میں نچوڑ مالکا ملی بیٹھا ہے شیطان یارے موڑ مالکا سانو تیریاں پناواں دیے لوڑ مالکا ملی بیٹھا ہے شیطان یارے موڑ مالکا ساڈا خالق تے مالک تو عرش والیا ساڈا داتا تیرا ذیک تو عرش والیا ساڈا جوڑیا تو ایک ایک جوڑ مالکا ملی بیٹھائی شیطان یاری موڑ مالکا سانو تیریاں پناواں دیے لوڑ مالکا ملی بیٹھائی شیطان یاری موڑ مالکا جدو عبادت اندر آ جائے گا نا اللہ شیطان دے شرطوں بھی بچائے گا رب اپنا قرب بھی عطا کر دے گا بندہ خود شیطان دے شکنجے اندر ادو آندا جدو بندہ اللہ دی بندگی نو چھڈ کے تے دنیا دی محبت اندر گوتے کھائے گا نہ نماز دا فکر نہ صدقہ و خیرات دا فکر نہ صلہ رحمی دا فکر تے نہ زبان پاک تے نہ دل پاک جدو بندہ اپنے آپ نو اللہ دی ذات تو آزاد کر لیندا ہے تے بندگی تو دور ہو جاندا ہے شیطان دے شکنجے اندر آ جاندا ہے شیطان دے شکنجے تو وہی بندہ بچدا ہے جن دے اندر شوق عبادت موجود ہے اور صحابہ اندر موجود سی حضرت زکریا علیہ السلام دی چلو میں گل سناواں اللہ پاک نے نا بڑے پے اندر انہاں نو بیٹا دیتا ہے بیٹا سیدنا یحییٰ علیہ السلام تے بیوی بانج سی یعنی بیٹا پیدا کرن دے قابل ہی نہیں سی عام سادہ لفظ اندر تے دعا کریا کر دے سن و زکریا اذ نادى ربه اچھا یار قرآن دی مٹھاس ہی اپنی خدا دی قسم قرآن دی نہ تاثیر ہی اپنی اے جدو قرآن پڑھی دا نا اللہ پھر کرنٹ پیدا کر دیندا بھی پڑھی جا سبحان اللہ فرماندے نے وزکریا اذ نادى ربه رب لا تذرنی فردا وانت خیر الوارثین حضرت زکریا علیہ السلام اللہ کو دعا کر دینے اللہ اے عرش والے اللہ تذرنی فردا وانت خیر الوارثین اللہ میں نے ایک سال وارث دے بیٹا عطا کر دے حضرات ایک اور نقصہ سن لے جیڑا بندہ چاہندا اللہ مینوں پتر دے دے جیڑی بہن چاہندی اللہ مینوں پتر دے دے حضرت جی بیٹیاں نے انہاں بیٹیاں دا ویر منگنا چاہنے اللہ سانو بیٹا بھی عطا کر دے حضرات نسخہ تجربہ شدہ ہے او میری بہن جڑی بیٹا لینا چاہتی ہے او میرا ویر جڑا بیٹا لینا چاہتا ہے ہر فرضی نماز تو بعد کم از کم 100 مرتبہ دعا پڑھ لیا کرو رب لا تذرنی فردا وانت خیر الوارثین اے دعائی بیٹے دی ہوندی وجہ ہے او بندے دا وارث بیٹا بندا ہے بیٹی نہیں بندی بیٹی تے اگلے کا وارث جانشین بندے دا بیٹا ہی ہے یہ دعا کریا کر انشاءاللہ اللہ نیک سالے نرینہ اولاد عطا کر دے گا حضرت زکریا علیہ السلام بڑے پینو پہنچے نے اللہ پتر دے دے تے نیک پتر عطا کر دے اللہ اکبر کبیرہ تے بیوی بانجے بیوی کمزور تے بڑے پے اندر پریشان ہے میرا شوہر کیویں دیاں گلاں پیا کردا ہے میں کیویں بیٹا پیدا کرانگی تے عمر ہی کوئی نہیں لیکن یاد رکھو جن دے اندر ذوقے تے شوق عبادت دا ہو جائے جن دا تعلق اللہ نال مضبوط ہو جائے میرا رب ہر ناممکن چیز نو ممکن بنان تے قادر ہے جے عرش والا الہ سیدہ مریم نو بغیر شوہر تو یحییٰ عطا کر سکدا ہے میرا رب سیدنا زکریا نو بڑے پیدی عمر اندر بیٹا بھی عطا کر سکدا ہے اللہ پاک دا قرآن ہے بیٹا کیوں ملے اور بیٹا بھی عام نہیں رب نے بیٹا
یحییٰ دیتا ہے، رب نے نام بھی آپ رکھے ہے۔ رب نے فرمایا میرے نبیا تو عبادت کرنا ہے خشوع خضوع نال، تو میری بندگی کرنا ہے خشوع خضوع نال، میں رب تینوں یحییٰ عطا کرنے والا وا، اور جیڑا بیٹا میں رب تینوں دین لگا وا، تیرے بیٹے نو میں رب نے نبی بھی بنا دیتا ہے۔ ہائے سونیو، کدی اپنے آپ نو اللہ دی بندگی اندر لے آؤ تے صحیح، مسجد نال تعلق مضبوط کرتے صحیح، کدی نمازی بنتے صحیح، میرا رب انج تینو محتاج ہون دے گا ہی نہیں۔ تجربہ کر لو، جدو بندہ در در دے پجاری بن جائے نا، پھر میرا رب در در دا منگتا بھی بنا دیندا ہے۔ جڑا ایک در دا پجاری ہوئے، میرا رب غیر دے در تے جان دیندا ہی نہیں۔ کوئی سمجھ آئی کہ کائی نہ بیٹا مل گیا ہے، ہون بیوی اولاد دے قابل نہیں۔ اللہ پاک نے فرمایا میں بیٹا کیوں دیتا ہے؟ قرآن کہہ رہا، قرآن فرمایا انہم کانوا یسارعون فی الخیرات ویدعوننا رغبا ورہبا وکانوا لنا خاشعین۔ اللہ فرماندے نے اے میاں بیوی دونوں اے ایسے نے یو سارے فی الخیرات، نیکی اندر سبقت لے جان والے اور نیکی اندر جلدی کر دے سن، نیکی نو حاصل کرنے والے، وَيَدْعُونَنَا رَغَبًا وَرَهْبًا، تے عبادت کر دے نے رب نو بلاندے نے ڈر کے تے شوق تے ذوق نال عبادت کرنے والے نے، وَكَأَنُّ لَنَا خَوَاشِعِينَ، یہ دونوں ہی جوڑے اللہ تو ڈرن والے، تے میں رب نے انہوں بڑے پیدی عمر اندر بیٹا عطا کر دیتا ہے، سونا پتر عطا کر دیتا ہے۔ حضرات اپنے اندر شوق عبادت پیدا کر لے، شوق عبادت پیدا کر لے، اور بندہ انج ولی نہیں جے بندا جدو بندہ قیام دے اندر تہجد گزار بن جاندا ہے، اپنا رہن سہن پاک کر لیندا ہے، اور تہجد دے اندر تے بڑے بڑے لوکاں نے رب کولو بڑا کچھ لے لیا ہے۔ خدا دی قسم دنیا دیاں نعمتاں اندر لذت نہیں ہو، اے سن لے تے آن آخری گلاں، دنیا دیاں نعمتاں اندر تینوں او لذت نہیں ملے گی جیڑی لذت تینوں رات دے قیام اندر ملے گی، اور دنیا دے لوازمات اندر او لذت نہیں ہو جیڑی لذت اللہ نے تہجد اندر رکھ دیتی ہے، اور دنیا دے مشروبات دے اندر او لذت نہیں ہو جیڑی لذت اللہ نے رات دے قیام اندر رکھ چھڑی ہے۔ آ میں تینوں ایک اللہ والے دی گل سنا دیاں، اے بہت بڑے محدث نے، حضرت امام محمد بن منقدر رحمت اللہ علیہ، انہاں نو عابد اہل المدینہ بھی کہا جاندا ہے، مدینے دا سب تو بڑا عبادت گزار، انہاں دا لقب بھی پڑ گیا ہے، بڑے عبادت گزار نے۔ انہاں نے اپنے رات دا شیڈول کچھ انج بنایا ہے، سیال کوٹ والے ذرا سن لئی دل لگا کے، اے ہفتے دی ٹیون جمعہ ہویا کردا ہے، اے جڑی گل میں کرنا چاہنا وا، حضرت امام محمد بن منقدر رحمت اللہ علیہ، انہاں نے اپنی رات دا شیڈول کیویں بنایا ہے؟ انہاں دے گھر دے اندر ایک انہاں دی ہمشیر ہے، ایک انہاں دی والدہ ہے، اور تیسرے خود امام صاحب آپ نے۔ انہاں نے رات دا شیڈول کی بنایا ہے؟ رات دے پہلے حصے دے اندر انہاں دی ہمشیرہ اللہ دی عبادت کریا کردی سن، تے جدوں رات دا دوسرا حصہ گزردا ہے، ہمشیرہ اپنی والدہ نو بیدار کر دیندی سی، والدہ بیدار ہو گئیاں نے، والدہ عبادت دے اندر مصروف ہو گئیاں نے، ہمشیرہ آرام کر رہی ہے، تے جدوں رات دا تیسرا پہر گزرے ہے، تہجد دا ٹائم آندا سی، ماں اپنے بیٹے امام محمد بن منقدر رحمت اللہ علیہ نو بیدار کر دیندیاں نے۔ حضرت امام صاحب فجر دی نماز تک قیام اندر، فجر دی نماز تک کدی قرآن پڑھ رہے نے، کدی قیام کر رہے نے، تے کدی رب اگے دعاواں کر رہے نے، اللہ اکبر کبیرہ۔ پوری رات دے حصے دے اندر انہاں دے گھر دے اندر عبادت ہی ہو رہی ہے، ساری رات ایک بھی لمحہ عبادت تو بغیر گزردا ہی کوئی نہیں۔ انج نہیں انہاں نو عابد اہل المدینہ دا لقب ملے ہے، سونے انج نہیں بندہ ولی بندا، رب دا قرب ملدا عبادت دے اندر، اپنے اندر ذوق
عبادت پیدا کر لے، اپنے اندر شوق عبادت پیدا کر لے، اپنے اندر جذبہ اطاعت پیدا کر لے. کدی آتے صحیح اللہ دے در دے، کدی مناتے صحیح رب نو، کدی رب کے سجدہ کرتے صحیح، کدی رکوع اندر آتے صحیح، کدی قیام اندر آتے صحیح، اور رب نو مناتے صحیح. جدو اللہ دے کر اندر آئے گا پھر منگدا تو جائی عطا رب کردا جائے گا، منگدا تو جائی عطا رب کردا جائے گا. حضرات اللہ والے اینا رب دی ذات تو ڈرن والے نے، اینا ذوق اینا شوق ہے. بلکہ ایک اور امام صاحب انہاں دا نام امام احمش، امام احمش رحمت اللہ علیہ محدث گزرے نے. لقب احمش نام سلیمان علیہ الرحمہ، نام سلیمان لقب تو ہی معروف احمش. عربی دے اندر احمش اونوں کہا جاندا ہے جنہاں دی اکھ دی نظر دی بنائی کمزور ہو جائے، نظر دی بنائی کمزور تے لقب ہی احمش پہ گیا. انہاں دی بنائی کیوں کمزور ہوئی؟ ساری ساری رات عبادت کرتے سن رب اگے، اینا رونا اکھاں دی بنائی کمزور ہو گئی. تے ساڈے نوجوان ساری ساری رات ٹک ٹاک تے پیڑیاں چیزاں ویکھ ویکھ کے اپنی نظراں خراب کر رہے ہیں. اینکاں لگ رہی ہیں چھوٹے چھوٹے بچے تے 3 4 نمبر اینک لگی ہے. جدو اسی بچیاں نو موبائل دینے نے تے موبائل دے اندر بے حیائی دے گیت وکھاواں گے، میں حیران ہاں. واہ امام صاحب تیری اکھاں دی بنائی رب اگے رو کے کمزور ہو رہی ہے تے اج دے نبی دے غلاماں دی بنائی پیڑیاں چیزاں ویکھ کے کمزور ہو رہی ہے. یار لمحہ فکریہ نہیں. امام احمش رحمت اللہ علیہ نام سلیمان، اینا اللہ تو ڈرن والے نے کہ اینا دی اکھاں دی بنائی کمزور ہو گئی تے خود فرمایا کردے سن میری زندگی دے 40 سال دا عرصہ سنیا جے دھیان نال، اے ذرا اکھاں کھولو، اے ذرا دل کھولو تے توجہ کرو. آندے نے 40 سال دا عرصہ گزریا ہے، 40 سال دے عرصے اندر صرف ایک نماز میں بغیر جماعت تو پڑھی ہے. 40 سال دے عرصے اندر ایک نماز جماعت دے نال میری قضا ہوئی ہے، ورنہ ساریاں 40 سال دے عرصے اندر میں نمازاں با جماعت پڑھیاں نے. سوال کرنے والا سوال کردا ہے حضرت جی جڑی ایک نماز تہاڈی جماعت تو بغیر رہ گئی وہ کس وجہ تو رہی ہے؟ عذر کی سی وہ کیوں رہی ہے؟ حضرت امام صاحب دی اکھاں وچوں آنسو آ جاندے نے. اے سنیا جے آندے نے سوال کرنے والے ہو جڑی ایک نماز میری جماعت تو بغیر رہ گئی سی ان دی وجہ اے میری والدہ دا انتقال ہو گیا، میری والدہ فوت ہو گئی. او ماں تے ماں ہی ہویا کر دیے. او ماپیاں والے ہو، ماپیاں دے پیار والے ہو، قدراں کرو انہاں رشتیاں دیاں. اللہ دی قسم ہے رشتے جدا ہو جان بندہ ککھاں نما ہو جاندا ہے. نہ انہاں نو پریشان کریا کر، اپنے ماپیاں دی خدمت کر، کدی بھی ذلیل نہیں ہوئے گا. اپنے ماپیاں نو راضی کر، کدی بھی پریشان نہیں ہوئے گا. امام صاحب فرماندے نے میری والدہ دا انتقال ہو گیا، میری والدہ وفات پا گئیاں نے تے کفن تے دفن اندر میں مصروف ہویا تے ایک نماز میری جماعت تو بغیر رہ گئی، ورنہ 40 سال دے عرصے دے اندر ایک بھی نماز میری جماعت تو بغیر نہیں رہی. بعد جماعت میں نماز پڑھی ہے. اور سونے ذرا اسی بھی غور کریے 40 سال دا عرصہ ایک بھی نماز قضا نہیں ہوئی. اسی بڑے پینو پہنچ گئے، اسی چکھ دے ہی کوئی نہیں. عید شبراتی مسجد والانا ہے. اور سونے پھر کیویں اللہ دا فضل ہوئے اے کیوں ساری ساری رات اللہ دیاں عبادتاں کرن والے انہاں اندر ذوق تے شوق کیوں ہے؟ انہاں دا فقط ایک ہی ذہن ہے، ایک ہی ارادہ ہے، ایک ہی انہاں دی نیت ہے. یبتغون فضلا من اللہ ورضوانا.
اے اللہ پاک دا فضل چاہتے نے، رب دا فضل چاہتے نے، تے جیڑا اپنی زندگی اندر عبادت دا ذوق پیدا کر لے ملے گا کی حدیث قدسی رب فرماندے نے، جامع ترمذی دی روایت مشکات اندر ہی اللہ فرماندے نے یا بنا آدم تفرغ لعبادتی املا قلبک خنن ویدئی رزقا، آقا فرماندے نے رب العالمین دی طرف اعلان ہے جیڑا بندہ اپنی زندگی نو عبادت اندر شوق نال عبادت کردا ہے، ذوق نال عبادت کردا ہے، رب تو ڈر کے عبادت کردا ہے، عبادت دے اندر مقدم ہے، بڑے ذوق تے ثواب دی نیت نال عبادت کردا ہے، آقا فرماندے نے اللہ فرماندے نے میں رب اس بندے دے دل نو غنی کر دیواں گا، میں رب اندے دل نو غنی کر دیواں گا، میں اللہ اندے ہتھاں اندر رزق وافر کر دیواں گا، جڑے اللہ دے حق ادا کرن والے اللہ فرماندے نے میں رزق دی کمی نہیں لے آواں گا، جڑے صحیح عبادت کرن والے اور اس دے برعکس جڑے عبادت نہیں کردے، نمازاں نہیں پڑھدے، رب دا حق نہیں ادا کردے، آقا فرماندے نے اللہ دی طرف اعلان ہے املا قلبک فقرن، اللہ اندے دل نو فقیری اندر داخل کر دے گا، وَيَدَيْكَ شُغْلًا، اور اللہ اندے ہتھاں نو بیکار کماں دے اندر ہی مصروف کر دے گا، بیکار کماں اندر ہی مصروف رہے گا، جن نے اپنا ٹائم اللہ دی بندگی واسطے نہیں کڈیا انہوں اللہ بیکار کماں اندر ہی مصروف کر دے گا، حضرت جی ٹائم ہی کوئی نہیں، اے نمازاں تے ویلے بندیاں دا کام ہے، چل تو کیڑا بھار پیا ڈھانا ہے، تو نماز نہیں پڑھدا تے رب نے تینوں بیکار زندگی دے اندر مصروف کر دیتا ہے، اوہی بندہ رب والا ہے جڑا رب دا حق ادا کردا ہے، جدو اللہ دے حق ادا کران گے سین اندر اے ہوئے گا یبتغون فضلا من اللہ ورضوانا، اللہ جنی عبادت ہے اللہ سیاں جو عبادت کرنے ہیں نمازاں پڑھنے ہیں اللہ ساڑیاں ٹوٹیاں پٹیاں عبادتاں اللہ فقط اس وجہ تو ہے کہ اللہ تو راضی ہو جائے، اللہ تیری رضا چاہنے۔ میں نے یہ دسو جس بندے تے اللہ راضی ہو گیا انہوں اور چاہیے کی، انہوں تے سب کچھ لب گیا، اور خالق مالک راضی ہو گیا، اسے واسطے میں کہنا رب دے در تے آ جا، اللہ پاک دے در تے آ جا جے چاہنا ہے، رب دے در تے آ جا، میں اس وجہ تو تینوں دعوت فکر آخر تے دینا چاہنا وا، آہن رب دے در تے سر نو جھکا، پیچھے کم نہیں آنی تیری التجا، آہن رب دے در تے سر نو جھکا، پیچھے کم نہیں آنی تیری التجا، آہن رب دے در نہ دنیا نو سمجھی ہمیشہ دا میلا، اے زندگی جنت کمامل دا ویلا، اے زندگی جنت کمامل دا ویلا، اے انمول ویلا ایمینا گواہ، پیچھے کم نہیں آنی تیری التجا، آہن رب دے در تے سر نو جھکا، پیچھے کم نہیں آنی تیری التجا، تکبر نہ کر رب نو ناراض نہ کر، تو محلات بنگلے یا تے ناز نہ کر، ہے قبران دے ویڑے، ہے قبران دے ویڑے تیری جگہ، پیچھے کم نہیں آنی تیری التجا، آہن رب دے در تے سیا قبر ہر دن تینوں واز مارے،
اے وحشت تے تنہا ہی داگل پکارے تے سپا ٹھوا دی میں ہاں جگہ پیچھے کم نہیں آنی تیری التجا آہن رب دے در تے جنہ نال گزری تیری عمر ساری اوتے کم نہیں آنی کوئی رشتہ داری تیرے تینوں تیرے ماپے نہ سکزن بچا تینوں تیرے ماپے نہ کر سر بچا پیچھے کم نہیں آنی تیری التجا آہن رب دے در تے اے بنگلے زمینہ تے گڈیاں نہ ہو سن تے جیبا کفن نال لگیاں نہ ہو سن تیرے بینک بیل سے نہ کر سن وفا تیرے بینک بیل سے نہ کر سن وفا پیچھے کم نہیں آنی تیری التجا آہن رب دے در تے دعا کرو اللہ سانو اپنے در دا پجاری بنائے اللہ ساڑے دلان دے اندر عبادت دا ذوق شوق پیدا فرمائے اللہ ساڑے تے راضی ہو جائے اللہ جننے آئے نے تحت دے نگاہ اللہ سب تے راضی ہو جا اللہ سارے اندے سارے گناہ معاف فرما آخر دعوانا ان الحمدللہ